نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهديه الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نحن نقص عليك أحسن القصص صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما درود پاک بآواز بلند مل کے محبت نال الصلاۃ والسلام علیک یا علامہ صاحب نے بھی تانوں درود و سلام دے حوالے نال بڑی پیاری دلیل دیتی درود و سلام نہ بجھ کے نہیں پڑھنا چاہیے محبوب خدا دی محبت وچ کھب کے پڑھنا چاہیے تے درود و سلام نمے چونے ہو کے نہیں پڑھنا چاہیے درود و سلام مجبور ہو کے نہیں پڑھنا چاہیے درود و سلام قرض سمجھ کے نہیں پڑھنا چاہیے بلکہ فرض سمجھ کے پڑھنا چاہیے جنی کو آواز نال تہاں سبحان اللہ کی اے ادھی آواز ہے درود و سلام بندہ پڑھے تے قبر وچ عزت ہوندی ہے درود و سلام پڑھے تے رزق وچ برکت ہوندی ہے درود و سلام پڑھیے تے رات نو خواباں وچ ڈر نہیں ہوندا درود و سلام پڑھیے تے مصطفیٰ دی محبت آ کے جفا پا لیندی ہے درود و سلام پڑھیے تے چہرہ بغیر کریمہ تو ہی چمک اٹھدا ہے درود و سلام پڑھیے تے چہرہ نور دے نال اشاش بشاش نظر آوندا ہے دوروں اپنے برائے ویکھ کے یاد نہیں سننی پہ آؤں پڑھو نظر صلی اللہ علیہ یا یا اللہ جڑا آج پائی شاہد صاحب دی رہائش گاہ تے بیٹھ کے میلاد النبی دی اس پاک بزم وچ درود و سلام تیرے حبیب تے پڑھے نا عشق اور محبت دے وچ جھوم کے محبوب خدا سن رہے نے ساڈا ایمان ہے کیوں آقا فرمایا انی اسمع میں آپ سن لینا اسی کسے کانے لولے لنگے نو تے نبی نہیں منیا ساڈا نبی خدا دی خدائی دا بادشاہ ہے ساڈا نبی خدا دی خدائی دا ہاں ساڈا نبی بادشاہ ہے خدا دی خدائی دا اس واسطے انی اسمعو آقا فرما دے میں آپ سننا ہوں
میں آپ سننا وا کنہ دا محبت والیاں دا فرمایا وہ عارفونی میں انہوں نے پہچاننا میاں وہ شفاعتی یوم القیامہ قیامت نو مصطفیٰ او دی شفاعت کرنگے جڑا پڑھے ایتھے بہ کے ایتھے رہ کے مصطفیٰ دے درود و سلام دعا کرانگا یا اللہ ایک دن آوے سونے دے قدمہ جا کے نالے گنبد خضرانو ویکھے نالے درود و سلام پڑھے صلی اللہ علیہ یا وسلم علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیکہ یا حشر تک یا مصطفیٰ ان بادشاہ آیاں تیریاں حشر تک یا مصطفیٰ ان بادشاہ مل کے پڑھ لو جنہ دیاں زبانہ سلامت نے یا اللہ اس زبان نو کدے فالج نہ ہوئے او جسم صدا تندرست رہے جڑا نبی دے لنگر تے پل کے آندہ ہے حشر تک یا مصطفیٰ ان بادشاہ نبی پاک نو جڑا بادشاہ خدا دی خدائی دا من دا باں کٹ کے آدھو حشر تک یا مصطفیٰ ان بادشاہ حشر تک یا مصطفیٰ ان بادشاہیاں تیریاں اتر گئے جو کر گئے آقا گداں تیریاں اتر گئے جو کر گئے آقا آنکھوں تر گئے وہ جو کر گئے آقا گداں تیریاں اتر گئے جو کر گئے آقا گداں اور پیار کیتا انجی خدا تیرے نال میرے سونیاں پیار کیتا انج خدا تیرے نال میرے سونیاں نوریاں دے شاکلوں تلیاں چمائیاں تیریاں ہاں نوریاں دے شاکلوں تلیاں مل کے آنکھوں نوریاں دے شاکلوں تلیاں تیریاں اتر گئے جو کر گئے آقا گداں تیریاں
پہ کیوں نہیں بولنے ہو تر گئے جو کر گئے آقا نہایت ہی